دارے جڑے چور لٹیرے ڈاکواں کو کر دے دے ہیں لاچارے نایاب اساسے تے پہرا دے دے ترکڑے پہرا دارے جڑے چور لٹیرے ڈاکواں کو کر دے دے ہیں لاچارے تے تلوں ہاتھ مدنی دا اتوں ہاتھ خالق دا تلوں ہاتھ مدنی دا اتوں ہاتھ خالق دا اصحاب ناتھ وچکارے اوے بھنگی دوروں بھونک کے ہٹ میں دن محفوظن یار دے یارے نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، نعرہ تکبیر، حضرت مولانا قاری عبداللہ سلفی صاحب جزاکم اللہ خیرا کثیرا۔ اللہ تعالیٰ تساں صحابہ آباد دی محبت قبول و منظور فرمائے۔ میں آغاز دے اندر ہی اپنے رب تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کرداں اللہ رب العالمین آج دا یہ جو پروگرام بھائی اللہ ریتا صاحب انہاں دے بیٹے دی پیدائش دے اندر اس خوشی دے اندر اور اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنے دے اندر رکھیا گیا ہے۔ عقیقے دی سنت کو زندہ کردے ہوئے ہیں، عقیقے دی سنت تے عمل کردے ہوئے ہیں۔ اللہ تعالیٰ تو دعا ہے اللہ تعالیٰ ساڑے بھائی اللہ ریتا صاحب انہاں دے بیٹے نوں نیک سالے بڑھائے، اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ رب العالمین دین دا سچا دائی اور مبلغ بنائے۔ محترم سامعین کرام، الحمدللہ اسٹیج تے فضیلت الشیخ حضرت مولانا شیخ عبدالغفار صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما، اسی طرح ساڑھے انتہائی مخلص اور بڑے بھائی فضیلت الشیخ مولانا حافظ عمران صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ تشریف فرما و دیگر علماء کرام، اللہ سب دی محنت کوشش کاوش قبول و منظور فرمائے۔ خصوصاً شیخ حافظ عبدالغفار صاحب جتنے بھی ملتے ہیں الحمدللہ ساڑھے بڑے نے دعاواں دیندے نے اور الحمدللہ دل نو خوشی ہوندی ہے۔ میں بھی دعا کرنا اللہ تعالیٰ انہاں دی صحت دے اندر، انہاں دی عمر دے اندر، علم دے اندر، حلم دے اندر مزید برکت عطا فرمائے۔ محترم سامعین کرام، جو آیت مبارکہ میں تواڈے تو دو درخواستاں کراں گا۔ پہلی گزارش اور درخواست یہ ہوئے گی تساں انشاءاللہ توجہ میرے وال رکھنی ہے۔ میں انشاءاللہ جدو محسوس کراں گا نا بھی تسی ہون مکن والے ہو، مطلب ہون تقریر بس ہونی چاہیے، ختم کرنی چاہیے، اس تو پہلے انشاءاللہ ختم کراں گا، ٹینشن نہیں لینی، لیکن تساں توجہ میری طرف رکھنی ہے۔ انشاءاللہ میں درد دل دے حوالے نال چند باتاں تواڈے سامنے پیش کرنی ہے۔ اور دوسرے نمبر تے گزارش یہ ہوئے گی جس وقت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک آوے نا، سبحان اللہ اچھی نام ہے اکوانی ہے نہ تواڈی اپنی مرضی آکھی رکھو، لیکن مینوں کو نہیں عادت میں اچھی اچھی آکھاں سبحان اللہ وہ نہیں مندہ بولیا وہ نہیں، یہ تواڈا اپنا مسئلہ ہے، لیکن درود پاک سارے پڑھنی چاہیے ہو، پڑھو گے نا انشاءاللہ تے توجہ بھی رکھو گے نا انشاءاللہ تے تیسری گزارش بھی چلو نال نال کر لینا، جڑا سوال کراں گا اوندا جواب بھی دیو گے نا انشاءاللہ، دیو گے نا انشاءاللہ، حالے نہیں دیندے پے تے بعد وچ کی دینے، دیو گے نا، آکھو انشاءاللہ۔ اللہ تواڈی محبت قبول فرمائے۔ جو ہی میں دعا کرانا تسی آمین ضرور آکھنی۔ پتہ نہیں کئی جگہ تے جائیدا ہے او تے دعا کری دی بندے دو چار آمین آندے نے باقی آندے نہیں۔ اللہ دے بندے نہ چندہ منگنا ہے نہ پیسے منگنے نے، دینی تے دعا ہے نا تے تسی آمین آکھیا کرو۔ میں اپنے رب تعالیٰ تو دعا کردا اللہ اساں سارے نال راضی ہو جائے۔ آمین۔ جو آیت مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت کرنے دی سعادت حاصل کی تھی، اللہ رب العالمین نے اس دے اندر دو چیزاں بیان فرمائی۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، البتہ تحقیق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تہاڈے واسطے بہترین نمونہ ہے۔ پہلی چیز یہ بیان ہوئی کہ آپ دی سیرت، اور دوسرے نمبر تے یہ بات بیان ہوئی کہ وہ سیرت تہاڈے اور میرے واسطے نمونہ ہے۔ سیرت کینوں کہندے نے؟ اکثر طور تے تسی سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم پروگرام، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم درس قرآن، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم عنوان، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم جلسہ، تسی اکثر طور تے سنتے رہتے ہو، لیکن سیرت کہندے کینوں نے؟ سب تو پہلے یہ بات سمجھنا ضروری ہے۔ سیرت کینوں کہندے نے؟ سیرت اللہ تعالیٰ دے قرآن وچوں سمجھدے ہیں۔ اللہ تعالیٰ دے نبی سیدنا حضرت موسیٰ علیہ السلام، فرعون اپنے جادوگر بلوائے ہوئے نے اور سیدنا موسیٰ علیہ السلام اس جگہ تے کھڑے ہوئے نے۔ اللہ پاک نے وحی کی تھی پیارے موسیٰ جیڑیاں رسیاں انہاں نے سنیاں نے نا
تسی انہاں دے مقابلے چ رسی نہیں سٹنی بلکہ تواڈے ہاتھ دے اندر جو آسا ہے نا ڈنڈا ہے نا اینو پھینک دو سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے وہ ڈنڈا وہ آسا پھینکیا وہ بہت بڑا اژدہا بن گیا بہت بڑا نانگ اور سب بن گیا سیدنا موسیٰ علیہ السلام نے دیکھا وہ سپنیاں نو کھا گیا پریشان ہوئے پریشان اللہ پاک نے وحی فرمائی لا تخف اے پیارے موسیٰ پریشان نہیں ہونا گھبرانا نہیں ٹینشن نہیں لینی اینو دیکھ کے گھبرانا نہیں کیوں خذھا اے پیارے موسیٰ تسی نو پکڑو گھبراؤ نہ ٹینشن نہ لو اینو پکڑو کی ہوئے گا جو ہی تسی اینو پکڑو گے سنعیدھا سیرتھا الاولی اسی اینو ایدی پہلی سیرت تے لوٹا دیا اے جڑا اژدہا ہے جو ہی تسی اینو ٹچ کرو گے ہاتھ لگاؤ گے اسی اینو ایدی پہلی سیرت تے لوٹا دیا پہلی سیرت ایدی کی سی ڈنڈا سی اے اژدہا نو ہاتھ لگاؤ گے اپنی سیرت تے آ جائے گا یعنی معلوم میں ہویا یہ اپنی اصلی حالت اور اپنی اصلی کیفیت تے آ جائے گا ڈنڈا اور آسا بن جائے گا اس آیت مبارکہ کو اس مثال کو جو معنی منو سیرت کا سمجھ آیا ہے وہ میں تواڈے سامنے پیش کرنا چاہنا سیرت اصل کسی چیز دی اصلی حالت اور اصلی کیفیت نو سیرت کہتے ہیں اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت یا سیرت نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تو مراد ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش مبارک کو لے کے وفات مبارک تک دی مکمل زندگی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک ہے ہن میں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پوری سیرت بیان کراں وقت نہیں ہے اور یہ سیرت تواڈے میرے واسطے نمونہ ہے یہ سیرت نمونہ ہے کیا مطلب نمونے دا یعنی جی میں نبی علیہ السلام نماز پڑھتے رہے اس طرح نماز پڑھنی ہے جی میں آپ قیام فرما دے سن اس طرح قیام کرنا ہے جی میں آپ رکوع فرما دے سن اس طرح رکوع کرنا ہے جی میں آپ سجدہ کر دے سن اس طرح سجدہ اتھو ایک مسئلہ بھی حل ہو گیا کئی بندے آندے نے یار پڑھنی تے نماز تے جی میں مرضی پڑھو کرنا دے رکوع ہے گا جی میں مرضی کر لو سینے تے بھی ہاتھ بننے تے ایتھے بھی بننے جے میں مرضی پڑھنی تے کرنا تے سجدہ جے میں مرضی کر لو ایتھوں یہ مسئلہ سمجھ آیا اصل وچ مرضی دا سجدہ نہیں کرنا مرضی دا رکوع نہیں کرنا مرضی دی نماز نہیں پڑھنی مرضی دا قیام نہیں کرنا بلکہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ رکوع اس طرح کرنا ہے جے میں نبی پاک دی سیرت رکوع والی ہے سجدہ اس طرح کرنا ہے جے میں نبی پاک سجدہ کردے رہے نے قیام اس طرح کرنا ہے جی میں نبی پاک قیام فرماندے رہے نے نماز اس طرح پڑھنی ہے جی میں نبی پاک نماز پڑھتے رہے نے زندگی دا ہر معاملہ اس طرح بسر کرنا ہے جی میں اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسر کر دے رہے ہیں ان مختصر جا وقت پوری سیرت سمجھانا چاہاں میری حیثیت اوقات نہیں کہ میں نبی علیہ السلام دی پوری سیرت سمجھا سکا یہ حق ادا نہیں ہو سکتا بڑے بڑے علماء کرام نے کتابہ لکھیاں لیکن آخر تے بات لکھن دے مجبور ہو گئے اے محبوب حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا حق ادا نہیں ہو سکتا لیکن اگر تسی توجہ کرو میں انشاءاللہ صرف ایک حدیث تو سنا کے نا ایک حدیث انشاءاللہ وہ ٹینشن نہیں لینی ایک حدیث 5 منٹاں بھی بیان ہو سکتی ہے تے ایک حدیث سے الحمدللہ 3-4 گھنٹے بھی لگ سکتے ہیں پریشان نہیں ہونا انشاءاللہ سیرت دا انشاءاللہ ایک حدیث میں تو سنانی ہے اور اس حدیث جو انشاءاللہ جے تہاڈی توجہ رہی نبی علیہ السلام دا تعارف تانوں سمجھ آ جائے گا آپ دی سیرت دا خلاصہ انشاءاللہ العزیز اللہ دی رحمت دے نال تانوں سمجھ آ جائے گا ہن توجہ میرے وال رکھنی ہے سیرت دا سب تو پہلے معنی سمجھے دوسرے نمبر تے اے سمجھ آئی نبی پاک دی سیرت ساڈے واسطے نمونہ ہے تیسری بات اے سمجھنی ہے نبی پاک دی سیرت ہے کی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا شان مدینے والے دا سبحان اللہ سبحان اللہ ہے اللہ دا دلدار نبی کل نبیاں دا سردار نبی ہے اللہ دا دلدار نبی کل نبیاں دا سردار نبی جبریل سدید آج تونی جبریل سدید آج تونی دربار
قربان مدینے والے دا سبحان اللہ سبحان اللہ کیا شان مدینے والے دا کیا شان مدینے والے دا اوے آیا لین براق زمینی اتے آجا سونیا فلک برینی اتے آیا لین براق زمینی اتے آجا سونیا فلک برینی اتے ہر قدم مبارک چمدہ ہر قدم مبارک چمدہ آسمان مدینے والے دا سبحان اللہ کیا شان مدینے والے دا سبحان اللہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک تو ہجرت کر کے مدینہ پاک دے اندر تشریف لے آئے نے اللہ دے محبوب پیغمبر نے مدینہ پاک دے اندر آکے باہر دے ممالک دی طرف کچھ خطوط لکھوائے انہوں خطوں دے وچوں ایک خط اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے روم دے بادشاہ ہرقل دی طرف لکھوایا ایک خط لکھوا کے اللہ دے محبوب پیغمبر نے اپنے پیارے صحابی سیدنا حضرت دہیہ کلبی رضی اللہ عنہ دے حوالے کیتا یہ جڑی میں روایت پیش کر رہے ہیں روایت صحیح البخاری دے اندر موجود ہے کتاب الوحی ہے حدیث نمبر 7 ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے دہیہ کلبی رضی اللہ عنہ پیغام دیتا یہ جڑا خط ہے روم دے بادشاہ ہرقل دی عدالت دے اندر وہ دے دربار دے اندر جا کے پہنچا کے حضرت دہیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ ایک خط لے کے روم دے بادشاہ دی دربار دے اندر پہنچ گئے جو ہی پہنچے نے اے پوچھن لگا کنے بھیجے خط اے کیڑی چیز دا خط ہے جواب ملیا اے جڑا خط آیا ہے ایک اللہ دے نبی نے اللہ دے رسول نے جنہاں دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہے اے انہاں دی طرفوں خط آیا ہے نبوت رسالت دی دعوت دے رہے نے اللہ دی توحید دی پہچان تے سنجان کروا رہے نے وہ اللہ دے نبی تو انہوں لہذا انہوں نے خط لکھے ہیں انہوں دا ایک خط تھوڑی طرف آیا ہے منظرہ میری طرف توجہ کرنا یہ حیران ہو گیا آخر جنہوں اسا نبی مننا ہے جنہوں اسا رسول مننا ہے وہ دے بارے جاننا تے چاہیے پتہ تے ہوئے نا اس نبی دا خاندان کیسا ہے پتہ تے ہوئے نا اس نبی دی جوانی کیویں گزری ہے پتہ تے ہوئے نا اس نبی دی سیرت کیسی ہے ایک کہن لگا لوگوں اس نبی دے بارے کوئی اور تعارف پیش کرو جواب ملیا مکے دے اندر پیدا ہوئے نے 53 سال دے قریب عمر مکے دے اندر گزاری ہے یعنی بچپن بھی مکے اندر گزرے ہے خاندان بھی مکے دے اندر ہے جوانی بھی مکے اندر گزری ہے نبوت دا اعلان بھی مکے دے اندر کیتا ہے کاروبار بھی مکے کیتا ہے اور ہجرت کر کے مدینہ پاک جا گئے نے ایک کہنے لگا اچھا اس نبی دی سیرت معلوم کرنی ہے کہ مکے دے کسے بندے نو لب کے لے آؤ مکے دا کوئی بندہ دس سکتا ہے اس نبی دا بچپن کیویں گزرے ہے مکے دا کوئی بندہ دس سکتا ہے اس نبی دی جوانی کیویں گزری ہے مکے دا کوئی بندہ دس سکتا ہے اس نبی دا کاروبار کیوں جہا سی مکے دا کوئی بندہ اس نبی دی سیرت دے بارے آگاہ کر سکتا ہے میں کلمہ پڑھن تو پہلے اس نبی دی دعوت نو قبول کرن تو پہلے سب تو پہلے اے جانا گا اس نبی دی سیرت کی ہے اس نبی دا تعارف کی ہے اے آج دا مسلمان ہے 60 سال ہو گیا کلمہ پڑھ دیاں 50 سال ہو گیا کلمہ پڑھ دیاں 40 سال ہو گئے کلمہ پڑھ دیاں 30-35 سال دا جوان ہے ساری دنیا دا علم حاصل ہے انگلش تے بھی عبور حاصل ہے ریاضی بھی چنگی طرح سمجھدا ہے میتھ بھی سمجھدا ہے سائنس بھی سمجھدا ہے جنوں سمجھ نہیں آئی تے نبی دی سیرت سمجھ نہیں آئی جنوں سمجھ نہیں آیا نبی پاک دا کردار سمجھ نہیں آیا جنوں سمجھ نہیں آئی تے نبی دی سنت سمجھ نہیں آئی اینوں کرکٹر دی زندگی دا پتہ ہے اینوں کسی فلم سٹار دی زندگی دا پتہ
پتہ ہے، انہوں کسے ڈرامہ نگار دی زندگی دا پوچھ لو او دا سارا پتہ ہے، انہوں سیاست دی ساری ایچی بیچی ہوندی ہے، لیکن انہوں نہیں پتا کہ نبی پاک دی سیرت دے بارے نہیں پتا۔ بندہ کافر ہے، ہلے مسلمان نہیں ہویا، لیکن اللہ دے پیغمبر دا جو ہی خط گیا ہے تحقیق واسطے بندے بھیج دیتے نے، مکے دا کوئی بندہ لب کے لے آؤ تاکہ کلمہ پڑھن تو پہلے میں اس نبی دی سیرت دا علم تے حاصل کروں۔ پتہ تے ہوئے نا جس پیغمبر دا کلمہ پڑھنا ہے اس نبی دی زندگی کس طرح دی پتہ تے ہوئے۔ اے مسلمان ہے بس لا الہ الا اللہ محمد رسول اللہ، نہ نماز آندی ہے نہ جنازہ آندہ ہے نہ ناظرہ قرآن آندہ ہے، بس یہ سا مسلمان ہے، فلانا کافر ہے، فلانا انجے فلانا انجے فلانا انجے، ساری زندگی پھٹے دے بے کے تبصرہ کرنا ہے، ساری زندگی ایک دوسرے دے فتوہ لانا ہے۔ اے نہیں جاننا میں نبی پاک دی سیرت کیسی ہے۔ ایک کہنے لگا لب کے لے آؤ مکے دے کچھ لوگ، بات دور نہ چلی جائے چونکہ مختصر وقت میں بات سمجھانی۔ مکے دے اندر چلے گئے منڈی دے اندر فوجی، انہوں نے پوچھا ہاں بھئی یہ تھے کو مکے دا بندہ سردار ابو سفیان، حضرت سیدنا حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ جو کہ اس وقت مسلمان نہیں سن ہوئے، انہوں نے قیادت دے اندر اے مکے تو قافلہ تجارت دے سلسلے منڈی گیا ہویا سی۔ آ جاؤ جی ایتھے میں ایک بات یہ بھی عرض کر دیاں، کئی بندے انہوں بڑی تکلیف ہوندی ہے یہ ابو سفیان ادو مسلمان کو نہیں سی بعد کیوں مسلمان ہوئے، یہ اللہ دی وانڈ سی، بعد ہوئے یا پہلے ہوئے کیڑی وانڈ ہے؟ کوئی صحابی اپنی مرضی نال نبی پاک دا صحابی بنیا؟ بولو اپنی مرضی نال بنے؟ نبی پاک دی مرضی نال نہیں، کیڑی مرضی نال بنے؟ اللہ دی چون سی، اللہ جس وقت جدے بارے مناسب سمجھدا گیا ہے، اللہ بہتر سمجھدا گیا ہے، انہوں نبی پاک دا صحابی بناوندا گیا ہے۔ اللہ دی وانڈ سی، نبی پاک دے صحابی حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر دے صحابی بنے نے، اپنی مرضی نال نہیں اللہ دی مرضی نال بنے نے۔ اللہ جدوں مناسب سمجھے ہدایت دے دیتی ہے، اللہ نے جدوں بہتر سمجھے نبی پاک دا صحابی بنا دیتا ہے۔ بات دور نہ چلی جائے، نبی پاک دے صحابی ادوں نہیں سن، انہوں نے لیاندہ گیا، آ گئے ہرقل دے دربار، انہیں کیا میں تہاڈے کول چند سوال کرنے نے، گلاں دے صحیح صحیح جواب دینے نے، غلط بیانی کیتی تھی اے بندے پیچھوں بول پین گے، لہذا غلط بیانی نہیں کرنی تے صحیح صحیح جواب دیاں۔ انہوں نے کہا جی بالکل میں صحیح جواب دیاں گا، صحیح جواب دیاں گا۔ ہن او سیرت دے بارے پوچھ رہے ہیں تے ادھروں جواب سیرت دے بارے آ رہے ہیں۔ میں انج آکھاں کہ کفار دی زبان ہے تے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان ہے۔ سوال کرنا لوی کافر ہے تے جدے کول سوار ہو رہے ہیں وہ بھی اس وقت دے اندر کافر سی۔ سوال کیدا ہو رہے ہیں؟ نبی پاک دی سیرت دا۔ ہن توجہ کرنا، سب تو پہلا سوال سردار ابو سفیان دے کول ہرقل بادشاہ سوال کرن لگا کیف فیکم نسبہ، توجہ کرنا، کیف فیکم نسبہ، اے سردار ابو سفیان اس نبی دے خاندان دے بارے تہاڈا کی خیال ہے؟ اس نبی دے تساں بھی کسی جگہ تے رشتہ کرنا ہوئے آندے ہو پہلے خاندان ویکھاں گے، پوچھ گچھ کران گے، ارد گرد ویکھاں گے، تعلق کسے نال بنانا ہوئے، کاروبار کسے نال کرنا ہوئے، خاندان دی پہچان کر دے ہو بندہ خاندانی ہے یا نہیں، بندے دا خاندان کیسا ہے، بندے دے معاملات کیسے نے۔ انہیں بھی سب تو پہلا سوال کیتا نبیوت دا اعلان جو کر دے اللہ دا بندہ آخر دا خاندان کیسا ہے؟ جواب مل رہے ہیں کیف فیکم نسبہ، کیسا خاندان ہے، اس خاندان دے بارے تہاڈا کی خیال ہے؟ سردار ابو سفیان جواب دے رہے ہیں ہوا فینا ذو نسب، توجہ میرے بار رکھنی، آواز آئے گی انشاءاللہ۔ سوال ہو رہے خاندان دے بارے، خاندان دے بارے تہاڈا کی خیال ہے؟ جواب آ رہے ہیں ہوا فینا ذو نسب، اللہ دی دھرتی دے اوتے سب تو زیادہ سونا خاندان، اللہ دی دھرتی دے اوتے سب تو زیادہ سچا خاندان، اللہ دی دھرتی دے اوتے سب تو زیادہ پاکیزہ تے اچھا خاندان اس پیغمبر دا خاندان ہے۔ ساڈے سارے وچوں خاندانی حوالے نال اس پیغمبر دا خاندان اچھا ہے۔ یہ پہلا سوال ہویا۔ دوسرا سوال بھی خاندان دے بارے ہے، اچھا اے دس اس خاندان دے اندر کوئی بادشاہ بھی گزرے یا نہیں؟ سردار ابو سفیان جواب دین لگا نہیں کوئی بادشاہ نہیں گزریا۔ تیسرا سوال بھی خاندان دے بارے ہے، اچھا اے دس اس خاندان دے اندر کسی اور نے اس طرح نبوت دا اعلان کیتا یا نہیں؟ سردار ابو سفیان کہنے لگا نہیں اور کسی بھی نبوت دا دعویٰ نہیں کیتا ہویا، یعنی خاندان بھی آلہ ہے، کوئی بادشاہ بھی نہیں گزریا تے کسی اور نے نبوت دا دعویٰ بھی نہیں کیتا ہویا۔ ایک تین دا سوال خاندان دے بارے کرنے کا بعد چوتھا سوال ہو رہے ہیں
نبی پاک دے یاراں دے بارے نبی پاک دے صحابہ دے بارے چوتھا سوال کرن لگا اچھا اس بات دا جواب دے فاشراف الناس یتبعونہ اس نبی دے کلمہ پڑھن والے جڑے لوگ نے اس نبی دے صحابی بنن والے جڑے لوگ نے اس پیغمبر دی اتباع کرن والے جڑے لوگ نے اس پیغمبر دے ایمان لے کے آن والے جڑے لوگ نے وہ زیادہ تر امیر نے یا غریب نے سردار ابو سفیان جواب دینے لگا ہم ضعفاؤہم وہ زیادہ تر غریب لوگ نے زیادہ تر دولت دے حوالے نال کمزور لوگ نے دولت دے حوالے نال ماڑے لوگ نے لیکن میری طرف توجہ کرو کہ میں اتنے محبت دے عقیدت دی بات بیان کروں گا لوگوں نبی پاک دے صحابہ دولت دے حوالے نال کمزور ضرور سن دولت دے حوالے نال ماڑے ضرور سن پیسے دے حوالے نال کمزور ضرور سن لیکن ایمان دے بڑے مضبوط سن دل دے بڑے امیر سن ایمان دے بڑے پکے دے پختہ سن کس طرح ایمان دے پکے کس طرح دل دے امیر سن روایت بخاری شریف دے اندر آندی ہے نبی پاک دا ایک صحابی ہے اللہ دے محبوب پیغمبر نے اعلان کیتا اے میرے صحابہ کرام دی جماعت مال دی ضرورت ہے پیسے دی ضرورت ہے جہاد واسطے صحابہ کرام اپنی اپنی حیثیت دے مطابق مال لے کے آ گئے پیسے لے کے آ گئے نبی پاک دا ایک صحابی ہے اللہ دے محبوب پیغمبر دا یار اپنے گھر رچ گیا پورے گھر دی تلاشی لئیے کھجوراں بھی نہیں ملیاں درہم و دینار بھی نہیں ملے پیسے بھی نہیں ملے جڑے اللہ دے پیغمبر دے سامنے آ کے پیش کر دے وے نبی علیہ السلام دے یار دے کول یار ادھر ویکھو تسی علماء آندے رہن گے مہمان آندے رہن گے سپیکر بند ہوندا چلدا رہے گا میں تے کدی کسی سپیکر والے نوں یہ بھی نہیں آکھیا آواز گھٹا یا ودا جنی اللہ نے توفیق دیتی ہوئی بیان کرنا سپیکر نال تقریراں نہیں بننیاں یہ اللہ تعالیٰ دی توفیق ہوندی ہے تساں میرے وال ویکھنا انشاءاللہ بغیر سپیکر دے ساڈے اسلاف بیان کردے رہے نے تے اسی بھی کر لاندے تے مار نہیں چلے انشاءاللہ جنی دیر اللہ نے توفیق دینی ہے بیان ہونا ہے لیکن ہن توجہ میرے وال رکھنی اے نہیں کدی ادھر ویکھ رہے ہو کدی ادھر ویکھ رہے ہو یہ مطلب ہے میں پھر فضول بات کر رہا میں نہ کراں بات جے تسی توجہ نال سننا چاہندے ہو تے انشاءاللہ میں کرنا بات نہیں تے ایتھے انشاءاللہ آمین آنے دعا کرنے تے اللہ اللہ تے خیر صلاح ہن توجہ میری طرف رکھنی ہے نبی پاک دے صحابہ کرام دولت دے حوالے نال کمزور ضرور سن لیکن دل دے بڑے امیر سن اپنے گھر رچ گیا جا کے گھر دی تلاشی لئیے کچھ بھی نہیں ملیا شرعی طور تے عذر موجود سی اللہ دے پیغمبر جان منگو تے جان حاضر ہے لیکن تساں مال دا مطالبہ مال والے کو کیتے میرے کو پیسے ہے ہی نہیں میں کتھوں لے آواں لیکن توجہ کریا جے نبی پاک دے صحابہ کرام دے ایمان تے اللہ دے پیغمبر دے یاراں دی یاری تے نبی پاک دے صحابہ دی وفا تے غور تے کرنا عذر آ کے پیش نہیں کیتا بہانہ آ کے نہیں بنایا بلکہ اللہ دے محبوب پیغمبر دا یار مزدوری کرنے چلا گیا مزدوری کر کے جتنیاں بھی کھجوراں ملیاں نے اللہ دے محبوب پیغمبر دا یار اپنے بچیاں واسطے کھجوراں نہیں لے کے گیا اپنی گھر والی واسطے نہیں لے کے گیا آپ کھجوراں نہیں کھا دیاں جتنیاں کھجوراں ملیاں نے مزدوری کر کے آیا ساریاں کھجوراں نبی پاک دے سامنے آ کے پیش کر دیتیاں نے ساڈی مسجد بندی پئی ہوئے 6 سال بورڈ لگا رہندا ہے مسجد حاضہ زیر تعمیر ہے مہربانی کر کے تعاون فرمائے تعاون نہیں کر دے لیکن صحابہ تے بک بک کرن دی واری آوے گٹ گٹ جڑیاں زباناں کھل جاندیاں نے پاں جڑیاں زباناں کھل جاندیاں نے ساڈا کوئی مرکز بن رہا ہوے کئی سال اشتہارات تے لکھیا جاندا ہے مرکز حاضہ زیر تعمیر ہے لہذا تعاون فرمائے اسی بہانے بنانے ہاں انہاں یاراں دی وفا تو صدقے انہاں یاراں دے ایمان تو صدقے جنہاں دے گھر وچ کچھ نہیں سی ہوندا فرمانے پیغمبر آندا سی مزدوریاں کر کے اپنے بچیاں نوں نہیں سن کھاوندے آپ نہیں سن کھاندے اپنی گھر والیاں دا خیال نہیں سن کردے بلکہ اللہ دے محبوب پیغمبر دے سامنے حاضر ہو جاندے سن ساڈے بچے بھوکے رہ کے گزارا کر لین گے ساڈیاں گھر والیاں بھوکے رہ کے گزارا کر لین گیاں اسی آپ بھوک برداشت کر لواں گے لیکن فرمانے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے آ جان تو بعد نہ ساڈی زبان تو ادا نہیں ہو سکدی اے سن نبی دے یار یعنی بات سمجھ آئی اللہ دے پیغمبر دے یار دولت دے حوالے نال کمزور ضرور
سن لیکن دل دے بڑے امیر سن ایمان دے بڑے مضبوط سن 4 سوال ہوئے 5واں سوال کرن لگا سردار ابو سفیان دے کول اے ہرقل بادشاہ اچھا سردار ابو سفیان اس بات دا جواب دے ایزیدون ام ینقصون اس پیغمبر دے یاراں دی تعداد دے اندر وفاداراں دی تعداد دے اندر اضافہ ہو رہا ہے یا کمی ہو رہی ہے سردار ابو سفیان جواب دین لگا یزیدون روزانہ دی بنیاد تے پیغمبر دے یاراں دی تعداد تے اضافہ ہو رہا ہے ہن ذرا توجہ کرنا میں جڑی بات سمجھانا چاہنا نبی پاک دے یار کلمہ پڑھدے سن ظلم برداشت کرنے پیندے سن نبی پاک دے یار کلمہ پڑھنے سے پڑھدے سن گھروں بے گھر ہونا پیندا سی نبی پاک دے یار کلمہ پڑھدے سن اولاد یتیم کروانی پہ جاندی سی بچیاں نوں قربان کرنا پہ جاندا سی والدین دی قربانی دینی پہ جاندی سی لیکن پھر بھی اللہ دے پیغمبر دا کلمہ پڑھن والیاں دی تعداد وچ اضافہ کیوں ہو رہا سی ود کیوں رہے سن اللہ دا قرآن وجہ بیان کر رہے ہیں اللہ فرمانے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ اے میرے محبوب پیغمبر اے جڑا تواڈے یاراں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے اے جڑا تواڈے حبداراں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے اے جڑا تواڈے وفاداراں تے جانثاراں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے اے جڑے تواڈے ارد گرد تواڈے یار ود رہے نے او دی وجہ ہے تسی دل دے بڑے نرم ہو تسی اخلاق دے بڑے اعلی ہو تہاڈا اخلاق بڑا اعلی ہے تسی ہمدرد ہو تسی خیر خواہ ہو تسی دلوں نرمی رکھدے ہو تسی انہاں نال محبت کردے ہو اس وجہ تو تواڈے یاراں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے اکثر نمازی پریشان ہوندے نے اسی نمازی گھٹ دے جاندے ہاں مسجد وچ نمازی ودے کیوں نہیں پے مینوں جڑی بات سمجھ آئی ہے اور کئی وجوہات ہون گیاں لیکن ایک وجہ بھی شامل ہے جڑے نمازی ہے نے وہ بد اخلاق بڑے نے جڑے نمازی ہے نے انہاں دی زباناں وچ زہر بڑا ہے جڑے نمازی ہے نے انہاں دی زباناں وچ انج لگدا ہے جویں انگارے رکھے ہوئے نے بولدے نے تے لوگاں دے کان سڑ جاندے نے بولدے نے تے لوگاں دا سینہ سڑ جاندا ہے اتنی بد اخلاقی کوئی پٹن چا سٹے تے پکھا چلان لگ پوے تو ایڈا آیا بل تو دینا مسجد دا شرم نہیں آندی او جو پکھا چلدا پیا اپنے ابے دا نواں پکھا چلا لے کوئی لائٹ والے جا انا ہویا اینک لوا لے ایک لائٹ بلدی پئی ہے تو اپنی مرضی نال لائٹ کیوں والی ہے اصل وچ بد اخلاقی ہے اصل وچ محبت کوئی نہیں اصل وچ لوکاں دے نال کڑواہٹ بڑی ہے اصل وچ لوکاں نال زہریلے لفظ ایسے بول رہے ہو جدی وجہ تو نمازیاں دی تعداد وچ اضافہ نہیں ہوندا جے تسی چاہندے ہو نمازیاں دی تعداد وچ اضافہ ہو جائے جے تسی چاہندے ہو مسجد آباد ہو جائے جے تسی چاہندے ہو صفاں مسجد دیاں بھریاں نمازیاں دے نال جے تسی چاہندے ہو مسجد وچ رونق لگی رہے میں بلا تفریق بغیر کسی دا نام لیو درد دل دے نال درخواست گزارش کراں گا نمازیو اپنا اخلاق اچھا کر لو اپنے بول اچھے کر لو اپنی زبان وچ مٹھاس لے آؤ مسجداں آباد ہو جان گیاں اے دا نام ہے سیرت رسول اے دا نام ہے سیرت پیغمبر اگلی بات تے توجہ کرنا اے 5 سوال ہو گئے نے 6واں سوال سردار ابو سفیان دے کول اے بادشاہ کرن لگا اچھا سردار ابو سفیان اس بات دا جواب دے اس نبی دے جڑے یار نے اس نبی دے جڑے وفادار نے اس نبی دے جڑے صحابی نے انہاں وچوں کوئی بندہ ایمان لے آن تو بعد نبی دا صحابی بنن تو بعد اللہ دے پیغمبر دے ہاتھ دے اوتے بیعت کرن تو بعد کوئی پریشانیاں ہون دکھ آئے ہون دکھاں دی وجہ تو نبی پاک دا صحابی کوئی نبی پاک نو چھوڑ گیا ہوئے یا اس نبی دے یار نے کسی نے بے وفائی کی دی ہوئے توجہ میرے وال کرنا سردار ابو سفیان اس وقت کلمہ نہیں پڑھیا اس وقت بحالت کفر دی زبان دے اندر میرے نبی دے یاروں دی وفا دی گواہی دے رہے ہیں جواب دین لگا جتنے بھی مشکل حالات آئے نے جتنی بھی ٹینشناں تے پریشانیاں آئیاں نے اپنے گھر چھڑنے پہ چھڑ دیتے اپنے آپ بچیاں نوں یتیم کروانا پہ کروا لیا اپنی جنت دے نظرانے پیش کرنے پہ کر دیتے لیکن
تاریخ کوئی ایک بھی ایسی مثال نہیں ملتی نبی پاک دا کوئی صحابی ہوئے کہ اللہ دے پیغمبر نال بے وفائی کر گیا ہوئے اللہ دے پیغمبر دے ہاتھ تے بیعت کیتی ہوئے تے نبی دے دامن نو چھوڑ گیا ہوئے نبی پاک تے ایمان لے آیا ہوئے تے ایمان تو پھر گیا ہوئے مینوں کوئی بھی ایسی بات نہیں ملتی پھر مینوں آکھن دیو اس وقت دے کافر بھی نبی پاک دے یاراں دی وفا دی گواہی دیندے سن اے آج دے کتنے بدترین تے بدبخت کافر نے جڑے نبی دے صحابہ دے ایمان تے شک کردے نے جڑے نبی پاک دے صحابہ کرام دے ایمان دے بارے عجیب عجیب باتاں کردے نے میں تے اپنی محبت دے نال اپنی پیار دا اظہار اس طرح کراں گا اپنی عقیدت دا اظہار کراں گا اوے نہ جھکنا اے نہ حبداراں ڈرنا اے نہ جھکنا اے نہ حبداراں ڈرنا اے یہ تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے آنکھو انشاءاللہ بھائی جانے دی آواز سمجھ آندی رہے نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے نہ صاف کرو آواز نو نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے سولیو تیوی دم صحاب دا بھرنا ہے اوے سولیو تیوی دم صحاب دا بھرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے وارتبہ اصحاب نبی نے پایا ہے اوے وارتبہ اصحاب نبی نے پایا ہے جنتی سارے رب سونے فرمایا ہے ہاں جنتی سارے رب سونے فرمایا ہے اساں بھی تابع دار انہاں دا بننا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے ہاں جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے تے محبت تے پیار والا جملہ عقیدت والا جملہ میں محبت نال اس طرح کہاں گا میری طرف توجہ رکھنا جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے ہاں جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے روکے جگ سارا کدی بھی مومن رکنا نہیں سا مک سکدے ذکر صحابہ مکنا نہیں نعرہ تکبیر عظمت صحابہ سیرت صحابہ نعرہ تکبیر جتنی مرضی پابندیاں لگ جائیں اے بل کوئی منظور کرے یا نہ کرے اے زبانہ انشاءاللہ صحابہ کرام دے دفاع جو بولدیاں رہن گیاں اے دل انشاءاللہ صحابہ کرام دی محبت انشاءاللہ دھڑک دے رہن گے جب تک انشاءاللہ ایک ایک بندہ مومن جس دے دل لے چمان ہے اس دا دل صحابہ دی محبت دھڑکتا رہے گا اور منکرین صحابہ کرام نو انشاءاللہ انہاں دا رد کر دے رہاں گے انہاں دی مسمت کر دے رہاں گے اور انہاں دیاں زبانہ نو روک دے رہاں گے ساڑا کی عقید ہے روکے جگ سارا کدی بھی اساں رکنا نہیں سا مک سکدے ذکر صحابہ مکنا نہیں ہاں سا مک سکدے ذکر صحابہ مکنا نہیں اس عبادت نال جینا مرنا ہے عبادت ذکر صحابہ اس عبادت نال جینا مرنا ہے جے تئی زندگی ذکر صحابہ کرنا ہے ہاں جے تئی زندگی ذکر صحابہ کرنا ہے نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تئی زندگی ذکر صحابہ کرنا ہے محترم سامعین کرام تین سوال نبی پاک دے خاندان دے بارے ہوئے تے تین سوال نبی پاک دے یاراں دے بارے ہوئے 6 سوال مکمل ہو گئے نے نبی پاک دا خاندان بھی آلہ اللہ دے پیغمبر دے یار بھی آلہ ہن خاندان بھی اچھا مل گئے
یار بھی اچھے مل گئے نے اچھا اے جواب دے اس پیغمبر دا اپنا کردار کے ہو جائے اس پیغمبر دا اپنا کریکٹر کے ہو جائے اس پیغمبر دی اپنی سیرت کے ہو جائے ہن ذرا توجہ کرنا 7واں سوال ہے تے نبی پاک دی ذات پاک دے بارے سوال ہے اے سردار ابو سفیان اچھا اس بات دا جواب دے اس پیغمبر نے اپنی زندگی وچ کدی غلط بیانی کیتی ہوئے اس پیغمبر نے اپنی زندگی وچ کوئی ایسی بات کیتی ہوئے جڑی بات ٹھیک نہ ہوئے غلط ہوئے یا جھوٹ تے مبنی ہوئے میری طرف توجہ کرنا سوال کرنے والا بھی کافر ہے جواب دینے والا اس وقت کافر ہے تے میرے نبی دے کردار دا سوال ہو رہا ہے میرے پیغمبر دی سچائی دا سوال ہو رہا ہے او مسلمانوں صرف نعرے نہیں لانے بلکہ نبی دی سیرت بھی اپنانے کافر نبی پاک دی سچائی دی گواہی دے رہے ہیں جواب دینے لگا آج تک زندگی وچ کوئی بھی ایسا موڑ نہیں آیا پیغمبر نے کوئی ایسی بات کیتی ہوئے حق تے مبنی نہ ہوئے سچ تے مبنی نہ ہوئے زندگی وچ کوئی ایسا موڑ نہیں آیا پیغمبر نے کوئی ایسی بات کیتی ہوئے کہ وہ جھوٹ ہوئے یعنی ثابت ہویا اللہ دے پیغمبر نے زندگی وچ کدی جھوٹ نہیں بولیا ساڈا تے کاروبار ہی جھوٹ تے چل رہا ہے ساڈا تے معاملات ہی جھوٹ تے چل رہے ہیں قاری صاحب کی کریے میں کلا سچ بول کے کی کراں گا پوری مارکیٹ جو جھوٹ بول رہی ہے پوری مارکیٹ جو غلط بیان کر رہی ہے میں کی کراں حضرت دی وقار انہاں نوں نبی پاک دی حدیث سنایا کرو آمنہ دے نال نے فرمایا الصدق ینجی والکذب یہلک سچ دے اندر نجات ہے سچ دے اندر خیر ہے سچ دے اندر برکت ہے سچ دے اندر اللہ دی رحمت ہے سچ دے اندر کامیابی ہے اور جھوٹ بول کے جتنے مرضی پیسے کما لو جھوٹ بول کے جتنی مرضی دولت اکٹھی کر لو جھوٹ بول کے جتنا مرضی خزانہ اکٹھا کر لو والکذب یہلک جھوٹ دے اندر ذلت ہے جھوٹ دے اندر بربادی ہے جھوٹ دے اندر تباہی ہے جھوٹ بولن والا بندہ برباد ہو جاندا ہے جھوٹ بولن والا بندہ ہلاک ہو جاندا ہے 8واں سوال نبی پاک دی سیرت دے بارے ہوئے ہیں اچھا سردار ابو سفیان اس بات دا جواب دے اس نبی نے کدی کوئی وعدہ کیتا ہوئے تے وعدہ خلافی کیتی ہوئے جواب دین لگا نہیں زندگی وچ کدی وعدہ خلافی نہیں ہوئی 9واں سوال ہے اچھا اس بات دا جواب دے کدی پڑھنا کوئی جنگ شنگ ہوئی ہوئے جواب دیتا جی جنگ ہوئی ہے جی جنگ دے اندر کی حالات ہونے نے جواب دین لگا کدی ہو جتے گئے تے کدی اسی جت گئے 10واں اور آخری سوال ہے اچھا سردار ابو سفیان ہن ذرا توجہ کرنی ہے سردار ابو سفیان اس بات دا جواب دے ماذا یامرکم ماذا یامرکم علماء موجود نے میں تے ایک طالب علم میں اپنی محبت چاہ کے تہاڈی زبان وچ آسان کر کے مفہومی طور تے ترجمہ سمجھاواں گا ماذا یامرکم اصل دے اندر تے ترجمہ ہے کیا حکم دیتا ہے وہ تم کو کیا حکم دیتا ہے وہ تم کو لیکن آسان سے سوکھا کر کے تہاڈی زبان میں سمجھاواں سردار ابو سفیان کو سوال ہو رہا ہے ماذا یامرکم اس پیغمبر دی دعوت کی ہے اس پیغمبر دا مشن کی ہے اس پیغمبر دی آمد دا مقصد کی ہے اس پیغمبر دی حدیثاں تے سنا اے سردار ابو سفیان اس پیغمبر دے فرمان تے سنا اے سردار ابو سفیان اس پیغمبر دی دعوت تے بیان کر ذرا میری طرف توجہ کرنا کافر سی اس وقت دے اندر کہہ سکدا سی جدوں میں منیا ہی نہیں میں کتھوں حدیثاں یاد کراں جدوں میں منیا ہی نہیں میں کتھوں دی دعوت یاد کراں جدوں میں منیا ہی نہیں میں کتھوں دیاں حدیثاں تے فرمان سناواں لیکن لوگوں نہیں اکو جگہ تے کھڑے ہو کے سردار ابو سفیان نے نبی پاک دیاں کئی حدیثاں سنا دیتیاں نبی پاک نے کئی فرمان سنا دیتے اے مسلمان ہے اج دا اینو آکھو یار کوئی نبی پاک دی حدیث سنا بندہ یار قاری صاحب شرم آندی ہے کی کراں میں تے کدی حدیث بیان کیتی کوئی نہیں یار درس دے میں تے کدی زندگی دیتا ہی کوئی نہیں درس دینا تے بڑی دور دی بات حدیث سنانا تے بڑی دور دی بات یار اذان دے قاری صاحب میں شرم آندی ہے میں تے اذان کدی دیتی کوئی نہیں اوے جھوٹ بولن لگیاں شرم ہونی چاہیے سی مسلمان نو غیبت کرن لگیاں شرم ہونی چاہیے مسلمان نو حسد کرن لگیاں شرم ہونی چاہیے مسلمان نو اور کسے نال چغلی کرن لگیاں شرم ہونی چاہیے سی مسلمان نو گالی دین لگیاں شرم ہونی چاہیے سی الزام تے بہتان لگان لگیاں شرم ہونی چاہیے سی لیکن الزام دے وقت زبان بڑی چل رہی ہے بہتان دے وقت زبان بڑی چل رہی ہے جھوٹ دے وقت زبان بڑی چل رہی ہے غیبت جتنی مرضی کروانی ہے کرا لو
چگلی جتنی مرضی کروانی ہے کروا لو، کسی دی عزت و داغدار جتنا مرضی کروانا کروا لو، جے نہیں آندیاں تے نبی پاک دیاں حدیثاں نہیں آندیاں، جے نہیں آندے تے نبی پاک دے فرمان نہیں آندے، جے نہیں آندی تے نبی پاک دی دعوت نہیں آندی، جے نہیں پتہ تے نبی پاک دے مشن دا نہیں پتہ۔ صحافت دا مسئلہ کئی بندے آندے نے، کئی بندے اے یاد رکھیا جی، صحافت دی گل چھڑے نا انج تبصرے کرن گے فلانا انج فلانا انج فلانا انج، جے میں صحافت شروع ہی اتھوں ہوئی ہے، جے میں دے داد کی پیڑھی ساریاں صافی آندی پئی سی، پورے تبصرے کسی نو کرپٹ ثابت کرے گا، کسی نو غدار ثابت کرے گا، کسی نو جھوٹا ثابت کرے گا، کسی نو جتنی مرضی زبان چلوا لو۔ حکمت کوئی آکھے نا میرے ٹھڈ پیڑ ہے اینج دے اے فلانی چیز کھا لے فلانی چیز کھا لے فلانی چیز کھا لے، کسی دی مجھ دا کوئی مسئلہ ہے کسی دے گاں دا کوئی مسئلہ ہے فوراً مشورے دین گے، حدیث سناؤ جی میری شرم آندی ہے۔ مسلمان ہے جھوٹ بولن لگیا شرم نہیں آندی، اذان دین لگیا شرم آندی ہے، نچن لگیا شرم نہیں آندی، اذان دین لگیا شرم آندی ہے، حدیث سنان لگیا شرم آندی ہے، گانے گان لگیا شعر و شاعری کرن لگیا شرم نہیں آندی۔ باقی آجو شیخ صاحب عالم سالم مرحبا، ادھر آجو اوپر آجو آجو آجو، ماشاءاللہ خطیب ذی شان پیکر اخلاص حضرت مولانا قاری سہیل احمد شاکر صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے نے، اور اسی طرح مولانا منشا قادری صاحب شاعر اسلام صاحب تشریف لے آئے نے۔ یہ مطلب ہے الارم بج گیا، میں ہوں اپنی بات کو مختصر کرنا ہے انشاءاللہ، بس توجہ کرو آخری بات کرنے اور انشاءاللہ بات رو مکانے ہوں، توجہ ہوں میرے وال رکھنی ہے۔ سوال ہو رہا سی ماذا یامرکم، اے سردار ابو سفیان اس پیغمبر دیاں حدیثاں دے سنا، اس پیغمبر دے فرمان تے سنا، اس پیغمبر دی دعوت تے سنا۔ کافر سی آگ سکتا سی میں کونی کیتیاں حدیثاں یاد، نہ میں نو آندہ ہے کوئی فرمان، میں کے میں سناواں، لیکن آج دا مسلمان شرماندہ ہے۔ اس وقت دے کافر نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت بیان کی تھی، اور میرے کو پوچھو دل دی آواز تے دعوت بیان کرنا حق ادا کرنا۔ علماء موجود ہیں، صحیح بخاری بھی روایت ہے، ماذا یامرکم بیان کر اس پیغمبر دا فرمان۔ تو اڈے بچیاں نو سارا اے جی ماشاءاللہ قاری صاحب میرا منڈا ہے نا جڑا ماشاءاللہ تسی یہ جو نا سارے باڈی دے اعضاء نے نا جڑے انگریزی وچ پوچھ لو دسے گا، نک نو انگلش کی کہندے نے، اکھ نو کی کہندے نے، اے کان نو کی کہندے نے، سارے آندے نے ماشاءاللہ میرے منڈے نہیں آندا تے اینو ماشاءاللہ کلمہ نہیں آندا اور ترجمہ نہیں آندا۔ دکھ دی بات ہے، تکلیف دی بات ہے۔ علماء موجود نے، نبی پاک دے صحابی نے، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما 11 یا 13 سال دی عمر دے اندر مفسر قرآن بن چکے سن۔ مفسر قرآن کھڑا کرو اپنا 13 سال دا بچہ، ان ناظرہ قرآن بھی آندا ہے۔ علماء موجود نے، پوچھو نبی علیہ السلام دی جدوں وفات پاک ہوئی ہے، کچھ علماء نے لکھیا ہے، مورخین نے لکھیا ہے کہ 11 سال انہوں دی عمر سی، کچھ نے لکھیا ہے 13 سال انہوں دی عمر سی، لیکن 2 سال دا اختلاف ہے۔ لیکن تسی اے ویکھو حضرت امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر جدوں انہاں نو حضرت امیر المومنین عمر ابن خطاب نے مشیر بنایا، کہن لگے لوگ چھوٹے جے بال نو بنا لیا جے، بڑے بڑے لوگ بھی موجود سن، کہن لگے اپنی مرضی نال نہیں بنایا، تھے ببو ذرا بٹھا کے سورۃ النصر اذا جاء نصر اللہ والفتح ایدی تلاوت کی تھی، کرو مفہوم بیان جو حضرت عبداللہ بن عباس نے بیان کی تھا کوئی بیان ہی نہیں کر سکیا۔ تفسیر قرآن چھوٹے چھوٹے بچے انگلش آندی ہے میرے بیٹے نو، لوگو اللہ بیٹا دے وے اللہ بیٹی دے وے، دین دی تربیت کریا کرو، دین انہوں نے سکھایا کرو، اللہ پاک دنیا بھی کامیاب فرما دے گا، آخرت بھی کامیاب فرما دے گا۔ یہ تساں نک تے اکھ تے کان سکھان دے رہے نا، سن لو پھر تہاڈی اولاد تہاڈا ادب نہیں کرے گی۔ اپنی اولاد نو اللہ دا ادب سکھاؤ، اللہ تہاڈا ادب سکھائے گا تہاڈی اولاد نو۔ اپنی اولاد نو اللہ دی قدر سکھاؤ، اللہ تہاڈی قدر تہاڈی اولاد نو سکھائے گا۔ جے تساں اپنی اولاد نو اللہ دی قدر تے اللہ دا ادب نہ سکھایا، رب دی توحید نہ سکھائی، نبی پاک دی سنت نہ سکھائی، پھر سن لو اولڈ ایج ہوم ایہو جے لوکاں واسطے بنے ہوئے نے، بدماشی ہیں۔ اولاداں ماں پیو نو پوچھدیاں تک نہیں، وجہ کی اساں دین تو دور کیتا ہے، اساں دین نہیں سکھایا اپنی اولاداں نو۔ سارا کچھ تسی آپ گھر بہ کے گھر بہ کے جا کے اس چیز دا کلیاں بہ کے جا کے اج اندازہ لا لینا۔ اج دے اس پروگرام دے تفصیل نال میری گل غور نال سنو، تسی کلیاں بہ کے میں اپنے پتر نو دکان بھی سکھائی ہے، میں اپنے پتر نو کھیتی باڑی بھی سکھائی ہے، ڈنگراں دے بھی سارے معاملات سکھائے نے۔ ہن میرا پتر ٹھگی لا تے لیندا، ٹھگی لواوندا نہیں، سیاںا ہو گیا، سیاںا ہو گیا قاری صاحب۔
اے کسی نو دا لا تے لوے گا دا لگن نہیں نے نا الحمدللہ میں پوری تربیت کی تھی ہے کلیاں بے کے ذرا اے سوچیں انہوں جنازہ بھی ہوندہ ہے موت آ گئی میرے مرن تو بعد اے میرے واسطے بخشے کی دعا بھی کر سکتا ہے یا نہیں انہوں میں یہ سکھایا ہے میرے مرن تو بعد اللہ کو لو میرے واسطے مغفرت دی دعا کس طرح کرنی ہے یہ سکھایا تے مبارک ہوئے یہ نہیں سکھایا آج دس پروگرام دے توسط نال ضروری نہیں کھیتی باڑی سکھانا ضروری نہیں دکانداری سکھانا اتنا ضروری نہیں دنیا داری سکھانا جتنا ضروری یہ چیز سکھانا ہے مرن تو بعد دعا کرنی اللہم اغفر لہو اللہ میرے ابے نو معاف کر دے اللہ میرے ابے نو عافیت دے دے اللہ میرے ابے تو درگزر کر دے اللہ میرے ابے نو رحمتاں دے دے اللہ میرے ابے دی قبر وسیع کر دے تیرا بیٹا تیرے لئے دعا کرے گا اللہ پاک تیرے دنیا دے سارے گناہ معاف کر کے جنت دا مہمان بنا دے تربیت اچھی کر کے جاؤ نمازی بنا کے جاؤ بات دور نہ چلی جائے آخری سوال ہوئی مقایت انشاءاللہ بات نو ختم کریے ماذا یامرکم اے سردار ابو سفیان اس پیغمبر دی دعوت بیان کر اس پیغمبر دی حکم کینے وہ حکم تے سنا حدیثاں سنا فرمان سنا سردار ابو سفیان پہلا سوال جواب دینے لگا کہنے لگا یقول عبد اللہ وحدہ اس پیغمبر دی دعوت ہے عبادت کلے اللہ دی کرنی ہے اللہ دے نال کسی نو شریک نہیں بنانا اللہ دی عبادت دے اندر کسی اور نو شریک نہیں کرنا اللہ دی ذات دے نال شرک نہیں کرنا وَاتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ اس پیغمبر دی دعوت ہے پیو دادا اللہ تے دے رسول دے خلاف جیڑا بھی حکم دے دے پیو دادا اللہ تے دے رسول دے خلاف کوئی حکم نہیں ماننا کوئی بات نہیں ماننی پیو دادا کہ میرا پتر جوان ہو گیا ہے تے ڈولے نال تویز بن لے کتے نظر نہ لگ جائے پیو دادے بھی یہ بات نہیں ماننی بلکہ عقیدہ سنانے اپنے اپنے امانو پیو دادا کے پتر کوٹھی بنا لئیے ہانڈی مودی کر کے رکھ دے تاکہ جادو ٹونے جنات وغیرہ نہ آ جان نظر نہ لگ جائے ابے نو جواب دینے ابا جی اے بات نہیں ہے بلکہ میرا تے عقیدہ ہے اللہم لا مانیا لما آتیتا ولا موتیا لما مناتا ولا ینفو زلجتی ملک الجد کوئی سیرت رسول صرف رون روان دا نام نہیں سیرت رسول صرف واہ دا نام نہیں بلکہ سیرت رسول رب دی توحید دا نعرہ بلند کرن دا نام ہے سیرت رسول اللہ نو مشکل کو شک منن دا نام ہے سیرت رسول اللہ نو وحدہ لا شریک منن دا نام ہے سیرت رسول اللہ پاک نو ساری کائنات دے نفع نقصان دا مالک منن دا نام ہے اللہ پاک نو زندگی موت دے مالک دے زندگی حیات دا مالک منن دا نام ہے سیرت رسول رب تعالی دی توحید نو سمجھ کے اودے عمل کرن دا نام ہے وَاتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ پیو دادے دی بات اللہ دے اودے رسول دے خلاف نہیں ملنی تے وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ او پیغمبر سانو نماز دا حکم دیندے او پیغمبر سانو نماز دی تعلیم دیندے تے تیسری بات ہے وَيَأْمُرُنَا بِالصِّدْقِ او پیغمبر سچائی دا حکم دینا ہے اور چوتھی اور آخری بات ہے او پیغمبر صلہ رحمی دا حکم دینا ہے او پیغمبر رشتے جوڑن واسطے آیا ہے رشتے توڑن واسطے نہیں آیا وہ تے لوگوں کو سینے نال لان واسطے آیا ہے وہ تے محبتاں تقسیم کرن واسطے آیا ہے وہ تے پیار تقسیم کرن واسطے آیا ہے نبی دی توحید دی دعوت ہے نماز دی دعوت ہے سچائی دی دعوت ہے رشتیاں نو جوڑن دی دعوت ہے سردار ابو سفیان نے جدوں اے دعوت بیان کی تھی ایک کک چک کے کہن لگا جے تو اے بات ٹھیک کیتی ہے تے پھر سن لے جس جگہ تے اج میں بیٹھا ہوں ایک وقت آن والا ہے اس جگہ تے بھی انہاں دا جھنڈا لہرا جائے گا پھر ان توجہ کرو لوگوں میں جڑی بات سمجھان لگا جڑیاں جڑیاں تو صفتاں بیان کیتیاں نے اس نبی دیاں اس نبی دے یاراں دیاں یہ ایویں صفتاں نے جس جگہ تے اج میں بادشاہ ہوں ایک جگہ تے اس ایک وقت آن والا ہے ایتھے بھی بادشاہت انہاں دی ہوئے گی پھر کائنات دے لوگوں تاریخ نے وہ منظر بیان کیتا ہے احادیث دیاں کتب وچ منظر درج ہے او صحابہ جنہاں دے پیراں وچ پان نوں جُتیاں کوئی نہیں سن ہوندیاں او صحابہ جنہاں دے کپڑیاں تے کئی ٹاکیاں لگیاں ہوندیاں سن او صحابہ جڑے بھوکے رہ کے پیٹ تے پتھر بن کے گزارا کردے سن روم دی قوت تے طاقت نو گرا کے اوتھے اسلام دا جھنڈا لہرا کے آئے سن اللہ کائنات والےاں نوں پیغام دینا چاہندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی دی سیرت تے عمل کرنا تہاڈی ذمہ داری ہے دنیا آخرت دی کامیابی مقدر بنا دینا میں رب تعالی دی ذمہ داری ہے
مقدر بن جائے گی دنیا آخرت دی کامیابی جے نبی پاک دی سیرت دے عمل کر لو گے دنیا دے کسے میدان وچ اللہ تہاڈی کنڈ نہیں